بہن دا بھوجا مارا تیرے عرفان خان دی بہن دا بھوجا مارا تیرے شہباز خان دی بہن دا بھوجا چلوا تیری اما جان دے پھوجا چک چک کے مارن جاری رات تیری امی جان دے کلیجے سے للا مارن جاری رات یہ طرح میں تیری بہن دی چھوڑی ابھی ہو تیری بہن دے پنگ پھوجا جیرا پجیرا بجا اور تیرا سنن علی دی بہن دا چھوڑا جیرا اور تیرا سنن علی دی بہن دے پنگ پھوجے للا تیری مانا پوجا جوگا تیرے جوگر باندھا دی بہن دے چھوڑا باندھیا جوگر باندھا ہوئے تیری امی جان دے مجھے للا بڑا بانجو چی تیری بہن دا بھوجا چڑا بانجو چی کر تیری بہن دے چڑھے باندھیا چڑا بانجو چی کر تیری بہن دی چھوڑی آگیا چڑا بانج برابر کر کے بول تیری بہن دے پنگ پھوجے چلانا تیرے آرین خان دی بہن دا بھوجان ہوگا آرین خان چلیا ہوئے انہیں کی آواز دیکھ تو چاہی انہیں کی آواز دیکھ تو چاہی بہن دلہ